ألو، السلام عليكم تاتازين. وعليكم السلام. بطر، تاتاي سبتي ايسي لي؟ بطر باطل أكل لگی جی تے ویر کھول لگی بار بدر دروازہ کھڑکایا کسی نے وا کھول لگی تے بس ہاں جی حکم چاچا کون بول رہا ہے؟ رانا اجاز گل کر رہے ہیں چاچا جی. رانا اجاز ہاں جی چاچا جی صحت بھی ٹھیک ہے؟ شکر اللہ بہت میں پچھانے نہیں رانا جاد کا منڈا جہاں جی کا ڈیلا نہیں ہے وہ مطلب جی رانا جاد منڈا جی بھی اکھ خراب ہے. ہیلو جی چاچا جی. چاچا جی کدا کام شم ٹھیک ہے؟ ادھر کام ٹھیک ہے. تو رانا جاد ہی بولتا نا جب منڈے کلیل بچی جی وہ ڈیڑھ ڈیڑھ لاکھ. نہیں نہیں چاچا جی نہیں نہیں شکر ہے چاچا جی دونوں مینو لگتا پھر بھی نمبر غلط ملا لیا. نہیں نہیں چاچا جی تسی مستریاں دا کام نہیں کردے؟ نہر رہائش سید کلونی نہر چاچا جی نہر نہر رہائش ہوں مطلب نہر آسے پاس جی کلونی نی چاچا جی بنیا ہوئی نہر ہوں. نہیں نہیں جی چاچا جی نہر آسے پاس جی کلونی بنیا ہوئی مرلا جگہ دیتی ہے جی. ایک مرلا چاچا جی سال جی چاچا جی ہوں اتنے اپنا مکان کھڑا کرنا ہے مکان بنا دینا سانو بہت سونا. چاچا جی چھ کمرے بنا دے. ہیلو چاچا جی پتر نیند چ میں تو نہیں. چاچا جی مرلا جگہ ہے تو چھ کمرے بنا دیو نیانے دے کھیڈن کھڈن نو کوئی ہلکا جا لان شان بنا دیو رات نو چلو بہ جایا کران گے اتھے تے بیٹھک ایک بنا دے نا منڈیاں دے یار دوست جڑے آندے ڈیک ڈوک لا کے شام نو بہ جایا کران گے اتھے گلی چ تے ایک بیٹھک بنا دی اچھا تے ہاں جی گراج بھی چھوٹا جا بنا دینا اگر رب دا کی پتہ ہوندا رب گڈی بھی دے دے گا اندر نہاون والا ٹویا جا بھی بنا دیں گا سوئمنگ پول. نہیں نہیں ہاں جی نہیں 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 بنوا لو پوتے نہیں وادو جگہ پی رہو گی کی کرو گے نہیں دیکھو نا تسی چھ برا جی ایک مرلا جگہ اللہ نے تو 30 سالا بعد دے دی جی چاچا اے پتر 30 سالا بعد ایک مرلا پتر اللہ دا شکر کنچ بھی نہیں سال دی کنچ بھی نہیں بندی ادھر ایڈی مطلب کہ کی لوڑ سی تھانو ایک مرلا جگہ لے لی سال بعد بس اللہ دی نواز اللہ پاک ہر بندے نوں دے دے جی اللہ پاک ہر بندے نوں دے دے. میں کہنا 250 سال ہور ٹھہر جو ٹائمر لے پوری ہو لیندے ہو